حضرت موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اگر اس امت نو میری امت نہیں بنا دا تو پھر مینوں بھی اس سونے نبی دا امتی بنا دے جدی امت او ہوئے گی۔ رب العالمین نے فرمایا قال یا موسیٰ ان اصطفیتک علی الناس برسالتی وبکلامی خذ ما آتیتک وکن من الشاکرین۔ حضرت موسیٰ علیہ السلام نو جواب رب نے فرمایا اے میرے پیارے کلیم اللہ یاد رکھ اے جڑا میں تینوں اپنا کلیم بنایا میں اس نبی دے صدقے ہی تینوں کلیم بنایا ہے جڑا میں تینوں نبی تے رسول بنایا اس نبی دے صدقے ہی تینوں نبی تے رسول بنایا ہے۔ اے پیارے کلیم جو کچھ میں تینوں دیتا ہے او حاصل کر کے تے میرا شکر ادا کر۔ یا اللہ وجہ کیے فرمایا لئن شکرتم لأزیدنکم جیڑا جیڑا بندہ میرا شکر ادا کردا جائے گا میں انہوں بہتا ہی دیتا جاواں گا۔ اسی نبی پاک علیہ السلام دے آن دا شکریہ تے ادا کر دے پیاں تائیں میں قرآن دی آیت پڑھی رب العالمین نے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اپنے رب دیاں نعمتاں دا چرچا کرو چن چڑھے آیا منہا